آتهم ضعفین من العذاب اللہ مہربانی کر سارے ایک گل کمن انہوں ڈوڑا عذاب دے سارے مولویاں تے پیراں تے لیڈراں تے سرداراں کو ڈوڑا عذاب دے وَلَعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا اپنے دربار کوئی وڈی لعنت رکھی پیے تے نہ مولویاں تے پیراں تے سرداراں تے قادرین تے بزرگاں تے ساتھ جنہاں سانو گمراہ کیتے اپنے دربار کو وڈی لعنت رکھی پیے تے انہاں تے معلوم ہوتے آکسن ایک مولوی تے پیر کے ہیں لعنتی آنتے ہیں سب اسی رستے کو صاحب کو وڈا دنیا کے اندر اگر لعنتی ہے تو وہ ہے جنہاں اللہ دے رستے کو دوں تے اللہ دے پیغمبر دے طریقے کو روکیں دے جنہاں قرآن و سنت کو روک کے اپنے طریقے دے چلانا چاہتا ہے اس کو وڈا لعنتی دنیا دے اندر دیا کہ خود قرآن آتا لیکن اپنی لگتا نہیں کہ ساری تے عادت ہے کہ جیلی گر قرآن کی کہ اسا اس وضاحت نہ چھوڑ کے دسنا ہے آپ گل نہیں کرنی اس واسطے اللہ کریم مسلمانوں تعلیم کیا دیتے جہاد کرن دے اندر قانون کیا دسند ہے اللہ تعالی فرمانے واطیعوا اللہ ورسولہ او مسلمانوں جڑا جہاد کرنا پوے کافراں نال تا تساں کے کرنا ہے ہر معاملے دے اندر اطاعت کہنی کرنی ہے اطیعوا اللہ ورسولہ اللہ دی اطاعت کرنی ہے تے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے یعنی اللہ تعالی دے رسول دے آکھے لگنے انہاں دی اتباع کرنی ہے جڑا حکم اللہ تعالی دے رسول دے اسے دی تعمیل کرنی او دے مقابلے دے اندر کسے دی گل مننی کوئی نہیں جتے اللہ دی گل آونجے اللہ دے رسول دی گل آونجے اتے مولوی دی گل کر سکتی نہیں اتے پیر دی گل کر سکتی نہیں کسے بزرگ دی گل کر سکتی نہیں کسے اکابرین دی گل کر سکتی نہیں اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا طاعت لمخلوق فی معصیت الخالق جتے خالق دی نافرمانی کیندی پئی ہوئے اتے مخلوق دے کسے فرد دی اطاعت کرنی جائز کوئی نہیں بھاویں مولوی آکھے بھاویں پیر آکھے بھاویں بزرگ آکھے بھاویں پیو آکھے جتے اللہ دی نافرمانی کیندی پئی ہوئے لا طاعت لمخلوق اتے مخلوق دے کسے فرد دی گل مننی جائز کوئی نہیں اس وقت اللہ کریم فرمانے اطیعوا اللہ ورسولہ میدان جہاد کے اندر کامیابی حاصل کرنے واسطے تساں گل کہندی مننی پوسی اللہ تے اللہ دے رسول دی قرآن و حدیث دی اتباع کرنی پوسی انہاں دو چیزاں تے عمل کرنا پوسی تے وقت اللہ کریم نے بھیا ایک رہنمائی فرمائی ہے فرمایا ولا تنازعوا سمجھ نہیں پئی اللہ نے پہلی تعلیم دیتی ہے فثبتوا ثابت قدم رہو دوسری تعلیم وذکروا اللہ کثیرا اللہ کو مدد دی دعا تے نصرت بھی منگتے رہو تے تیسری تعلیم اطیعوا اللہ ورسولہ اللہ تعالی دے رسول دی اطاعت کرو انہاں دے مقابلے تے کسے دی گل نہیں مننی تے چوتھے نمبر تے ولا تنازعوا آپس دے اندر تنازع نہ کرو آپس کے اندر بھی اختلاف ہو جو آپس کے اختلاف بن گیا تھا وطنی میدان جہاد کے اندر کامیابی کہ ساری ہدایتاں تے اللہ نے تعلیم کی ہے مسلمانوں کو جو میدان جہاد کے اندر کامیابی ملنی ہے تو انہاں تعلیمات تے عمل کرنا کہ اے تعلیم کسے مولوی تے پیر نہیں یہ ہدایت تے رہنمائی کہہ کی ہے اللہ کریم فرمانے والا تنازعوا آپس کے اندر تنازع اختلاف تے جھگڑا آپس کے اندر لڑائی نہ کرو ہاں اگر تمہارے آپس کے اندر اختلاف ہو گیا آپس کے اندر جھگڑا ہو گیا آپس کے اندر لڑائی ہو گئی نتیجہ تے نکلنے فتفشلوا بزدل ہو ایسو کیا ہو ایسو بزدلی تھوڑے اندر پیدا ہوئے تھی معلوم ہے آپس کے اندر اختلاف کرنال کے ہوندے لڑائی تے جھگڑے کرنال نتیجہ تے نکلنے بندے کے اندر بزدلی آویندی ہے کمزوری آویندی ہے سستی آویندی ہے تے خاص کر میدان جہاد کے اندر آپس کے اندر اختلاف نہ کرائے جو اگر تھوڑے اندر بزدلی پیدا ہو گئی تے سستی پیدا ہو گئی تو کامیابی قطع نہیں ہو سکتی تا اللہ کریم نے فرمائے ولا تنازعوا خبردار آپس کے اندر مسلمانوں تنازع نہ کرائے اختلاف نہ کرائے کہ قسم دا آپس کے اندر جھگڑا نہ کرائے
کیوں جنا آپس اندر اختلاف تے جھگڑا پیدا ہو گیا فتفشلوا بزدلی پیدا ہو ونجنی ہے سستی پیدا ہو ونجنی ہے کمزوری آ ونجنی ہے تے جتھے کمزوری آ ونجے بندہ جہاد دے اندر کرے کامیاب نہیں ہو سکتا تے جڑا کامیابی نہ ملی اللہ کریم فرمانے سستی آ گئی اختلاف پیدا ہو گیا نتیجہ کیا نکلنا ہے وَتَذْهَبَ رِيحُكُمْ تُوَدِي ہوا اکھڑ ونجنی ہے وہ سمجھ رہی ہیں تھوڑی ہوا اکھڑ ونجنی کامیابی ملنی یہ کتنی شرط ہو گئے چار کتنے ہو گئے پہلی شرط فَاسْبُتُوا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا اطیعوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا کتنی ہو گئی تے پہلی شرط اللہ فرماتے ہیں وَاصْبِرُوا صبر کرنا ہے مقابلے کتنی تکلیف آوے صبر کرنا ہے مالی تکلیف آوے تامی صبر کرنا ہے جانی تکلیف آوے تامی صبر کرنا ہے کتنی تکلیف آوے زبانی تکلیف آوے تامی صبر کرنا ہے لوگ بکواسات کریں تامی صبر کرائے لوگ تھوڑا مال ختم کریں تامی صبر کرائے لوگ تو آنو جانی نقصان دے منتا میں صبر کرائے وَاسْبِرُوا صبر کرائے یعنی تھوارے وجود جو ایو دینا حرکت نہ نکلے جنہی صبر دے خلاف ہوئے بے صبری دے اظہار پیا ہوئے وَاسْبِرُوا تو سا صبر اختیار کرائے صبر کرائے کیوں اللہ کریم فرمانے جڑے ملے صبر کرے سو صبر تا نتیجہ کیا نکلے زہری طاقت وانو وقت نہیں نہ دن غیرت کوئی نہیں وہ عادت نہیں آج اگر بندہ کوئی حوصلہ چا کرے تھوڑی دے کہتی کر برداشت چا کرے بندہ صبر چا کرے تو لوگ کیا دیں اس دے اندر کوئی غیرت کوئی نہیں اس دے اندر دے کئی طاقت کوئی نہیں بڑا کچھ دل بند ہے اللہ کریم فرمانے نہیں گھبراون دی لوڑ نہیں بھامیں دشمن جتنی بھی گلا کریں تو سب کون کرنے جنہیں میں اللہ تمہانو تعلیم دیا دینا ان کریں دے ونجو تے میں اللہ دی مدد نہ دشمنوں رگڑے دے ونجو اللہ کی میں اللہ کریم فرمانے نے واسبرو جے ویلے صبر کرے سو صبر کرن دا نتیجہ کیا نکلدا ہے اب میں اللہ تمہانو خوشخبری پیا سنانا ان اللہ مع الصابرین جڑا بندہ صبر کریں گے ان اللہ مع الصابرین مع اللہ فرمانے جڑا صبر کریں گے صبر کرنا لے جے میں اللہ نالا اللہ کیا مع دمانا میں نال اللہ کریم یہ پہلے مقام دے فرمائے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین تسا ہو جو سچیاں دے نال کوڑا دے نال نہ ہو وقت اللہ فرمانے ومن یطع اللہ ورسولہ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ جڑا بندہ اللہ تعالی دے رسول دی اطاعت کریندا ہے اللہ کریم فرماندے مع الذین انعم اللہ علیہم ایہو جیاں بندے میں اللہ پاک انہاں لوگاں دے نال کر دینا اولئک مع الذین انعم اللہ علیہم جڑے لوگاں تے میں اللہ انعام کیتا ہے انہاں لوگاں میں اللہ انہاں دے نال کر دینا مع الذین کیا مطلب وہ کیڑے لوگ اللہ انعام کیتا من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ کریم فرمانا جرا اللہ تعالی دے رسول دی اطاعت کریندا ہے میں اللہ کریم دن قیامت دے جتھے نبیاں نو جنت دے اندر داخل کرنا ہے جتھے صدیقاں تے شہداء تے صالحین نو داخل کرنا ہے اے اللہ تعالی دے رسول دی اطاعت کرنا والا مع الذین اے انہاں لصف انہاں دے نال ہوسی مع دا معنی ہوندے نال اتھے بھی اللہ کریم فرماندے نے واسبرو او ایماندارو میدان جہاد کے اندر صبر کرو صبر اپنے ہتھوں نہ منجن دیو بے صبری دا اظہار نہ کرائے جڑے ویلے صبر کرے سو ان اللہ مع الصابرین بے شک میں اللہ کریم صابرین دے نالا
اللہ کی نال ہے معاد مانا ہوندے اللہ کریم فرمانے میں اللہ نال او جی نے حدیث پاک دے اندر اللہ دے پاک پیغمبر نے فرمایا من کان للہ کان اللہ لہو جیڑا بندہ مکمل اپنے آپ نو اللہ دے حوالے کا کریندا ہے جیڑا اللہ دا بن رہندا ہے اللہ سالم اوندا بن رہندا جیڑا اللہ دا بن رہندا اللہ بھی وہ بن گیا کہ نہیں اس وقت اللہ کریم فرمانے ان اللہ مع الصابرین جڑا صبر کریں میں اللہ دے نال مطلب کہ میری نصرت دے نال میری مدد دے نال میری استعانت دے نال اللہ کریم فرمانے صبر کرنا تیرا کام ہے نصرت تے مدد کر کے کامیابی دینا میرا کام ہے تو ان کر جی میں بھی آدا ان کریندا وان تے کافراں دے سامنے مقابلے وچ آندا وان تے انہاں کافراں دا رگڑا کڈ کے انہاں دا مال غنیمت بھی حاصل کریندا وان تے انہاں نوں قتل بھی کریندا وان اللہ کریم فرماندے واسبروا ان اللہ مع الصابرین ان واللہ مسلمانوں ایمانداراں تعلیم پیا دیندا ہے کہ جویں میں آدھا پیا اوویں کرن دے ونج اوویں کرنا تہاڈا کام ہے اس میدان بدر دے اندر فتح تے کامیابی ہونا میرا کام ہے مسلمانوں نے اوویں کر کے دکھائے ہن 313 مگر ہن مخلص ہن مومن ہن موبائل انہاں دے اندر کوئی منافق لویا کوئی نہیں کہ قسم دا گندے عقیدے اللہ نال شامل کوئی نہیں پیور خالص مسلمان ہن 313 جڑے ویلے ہزار دے مقابلے دے اندر آئے اللہ کریم فرماندے گھبراؤ نہیں میں اللہ پاک تو فرشتے نازل کر کے تمہاری نصرت تے مدد کیا کرے گا اللہ مدد کیتی ہے کہ نہیں اس میدان دے اندر 70 مشرک مارا گیا تے 70 پکڑا گیا تے جڑے رہ گئے او پیچھے نہیں ہٹتے جو پیچھے منہ دکھاون دے کوئی نہیں اللہ ذلیل کیتا کہ نہیں کیتا مگر کیوں کیتا ہے انہاں ان کیتا ہے جن اللہ انہاں نے آکھے ہے کیونکہ اساں اپنی مرضی کرے نے تو اتھی دے ہونے جو اساں اللہ دی مرضی دے مطابق کروا تے اوویں تھی ویا جی اللہ آپ آدھا پیے اللہ فرمانے تساں این کرو نا اب نتیجہ تے ویکھو جے کہ نکلدا ہے مگر اساں اس پاسے ویندے نے اساں ویندے پے پاسے پھر سارا نتیجہ بھی یہ اللہ مسلمانوں کو تعلیم دیتی ہے تے قانون جہاد دا تعلیم دے کے فرمایا جڑا جہاد دا موقع آوے تے تساں انہاں چیزاں تے انہاں ہدایات تے تعلیمات دے اوتے عمل کر کے دکھاونا ہے این عمل کر کے دکھائے تے ول میں اللہ تانوں کیویں کامیابی دے اور اللہ کامیابی دے کے دکھائے میدان بدر دیکھو پہلی جنگ ہے حالانکہ کافراں کو سوچ چ کوئی نہیں جو اے نتیجہ وہ ہے سوچ اللہ نے ایک گل کر کے بعد اللہ ایک بے انداز نال نصیحت کی تھی ابو اللہ کریم فرمانے لو مسلمانوں خیال کرائے ولا تکونوا کالذین خرجوا من دیارہم بطرا ورئاء الناس ویصدون عن سبیل اللہ کریم فرمانے لو مسلمانوں تساں ان کرنا ہے جنہیں میں آتا پیا وہ سمجھا نہیں پہنے ثابت قدم رامنا ہے میں اللہ کو مدد مگنی ہے اللہ تعالیٰ دے رسول دی اطاعت کرنی ہے آپس کے اندر لڑائی تے تنازع نہیں کرنا بلکہ دوسرا صبر کرنا ہے ایک کام کرنے اللہ کیا نہیں کرنا ابو اللہ نے لا تکونوا کالذین خرجوا من دیارہم بطرا تسا ان نہ کرائے جنہیں انہاں کافراں کیتا ہے کیا کیتا ہے آخر انہوں مسلمان بھی نکلے نہ میدان تے کافر بھی ان جماعت اللہ اکٹھا دیونا بھائی نہ میدان میں چلائی دیونا انہوں اللہ مسلمانوں وعدہ پی انہوں تسا نکلنے پایا مگر نکل دے وقت میدان وچ ونجنا تسا ایک کام کرنے تے تھوڑے مقابلے تندر جڑے نکل دے پائے او کہڑے طریقے نال آندے پائے تسا میری مرضی نال چلنا ہے تے انہاں
شیطان دی مرضی نال چلنا ہے تسا ان کرنا ہے جی میں آدھا پیا انہاں ان کر کے آمن جی انہاں کو اپنا شیطان پٹیاں پیا پہند مگر اللہ کریم فرمانے تسا ان کرنا ہے جی میں پیا تے اون نہیں کرنا جی میں او آندے پہن اللہ کریم فرمانے روکی میں آندے پہن تو میں دساواں اللہ تعالی سکونو کلذین خبردار مسلمانوں نہ ہوا ہے انہاں لوگوں دی طرح کہ لوگ کے خرجو من دیارہم جڑے اپنے گھر تو نکل کے مکے دے وچوں آندے پین او قافلے دی حفاظت واسطے تھوڑا مقابلہ کرن واسطے تھوڑے نال لڑائی کرن واسطے تساں مسلماناں نو ختم کرن دے ارادے نال خرجو من دیارہم او کافر بھی گھروں نکلے آنے تے تساں بھی نو نکلے ویندے ہو او بھی آندے پین تے تساں بھی آندے پے میدان بدر دے اندر انہوں اے مارکا بھی آندہ پی انہوں بھی آندہ پی ہے تھوڑی چال بنیا دا طریقہ اے ہونا چاہیے جرہ تھوانوں میں پی آدھے سینا چونکہ تسا تا میری جماعت ہو میرے طریقے نال چل کے ہمیں تے انہوں دا جیرہ فوج دا جیسا لارے شیطان ہے انہوں پٹیاں پڑے نے او بھی نکلے آنے اچھا اللہ سا تا اینیاں میں او کی میں آندے پہن اللہ کریم فرمانے بطارا ورعا الناس ویسدون عن سبیل تسا ان نام آئے جی میں معلوم ہوندے اللہ اتھائی مسلمان نو تعلیم کیا دین دے مسلمان دا طریقہ ہو رہے تے کافر دا طریقہ مسلمان دی چال دا انداز ہو رہے تے کافر دی چال دا انداز مسلمان دی گفتگو ہو رہے تے کافر دی جو اگر دوہان دی ہکوری تو گفتگو ہوئی تا انہا جو کافر تے مسلمان دا فرق ہے تے اللہ آتے جو میں فرق کر رہے میں جدا کر رہے مسلمان الگ کو من تے کافر الگ کو من نمو میرے اللہ نے دیمنا نہیں تا اللہ کریم فرمان اللہ تکونو او مسلمانوں نہ ہوا ہے کالذین انہا لوگوں دی طرح کہ خرجو من دیارہم جیرے اپنے گھروں جو نکلے آنے اچھا اللہ اے طرح ساؤ نکل کے آگے پہن کینے آگے پہن کیڑے طریقے نال آگے پہن اگو اللہ کریم انہوں نے آمن دا پہلا طریقہ تے چال تے ڈھال دسیے اگے آگے پہن باتاراں کینے آگے پہن باتاراں آگے ڈاکڑ کے آگے پہن موجو جگو یہ عادت ہوتی ہے نا بعض اوقات لوگوں دی اس انداز نال آدھے پہن باتاراں بڑے غرور نال تکبر نال بڑے آکڑ آکڑ کے آکڑ خان بن کے آندے پہن بڑے بڑے تکبر کر کے آندے پہن تے بڑے نعرے مار کے آندے پہن تے لکے نہیں آندے پہن اللہ کریم فرمانے آندے پہن تے نال آندیاں پہن وہ سمجھ رہے آندے بھی پہن تے نال آندیاں بھی پہین او کون آندے پہن تے کون آندیاں پہین اللہ کریم فرماتے کنجر بھی آندے پہن تے نال نہیں سمجھ کیونکہ کنجران دے نال کیوں ہوندی ہیں کنجریاں بھی ہوندی ہیں اللہ کریم فرماتے باتاران آکڑ کے آندے پہن کنجر دے نال او انہاں دیاں لونڈیاں نجریاں گاواں لیاں کون گانے بجانے والیاں کون اے جڑیاں گاواں بجانیاں گاواں آدیاں تے ڈھول بجانیاں اے کام کہندا ہے اوہ انہاں کنجراں دا اے اتھاں کنجر دا طریقہ چلاوندا ہے تے اج تا مسلماناں دی شادی ہوے تا بھی طریقہ وہ ہوتا کہ نہیں مسلمان دی شادی پہ ہوندی ہے مگر نچ دے کنجر تے کنجریاں کھڑی ہیں حالانکہ اللہ فرماندا ہے مسلمان لا تکونو تسا کنجرا والا طریقہ اختیار نہیں کرنا تسا مسلمان ہو روندے تے کنجر ہو روندے اللہ کریم فرمانے اگر کنجرا والا طریقہ جو مولوی کا کرے تا بھی پیر کرے تاوی لیڈر کرے تاوی جٹ کرے تاوی عالم یا جالتے مفتی خبیر یا شیخ الحدیث کرے تاوی وہ کون ہے اللہ کریم فرماتے اللہ تکونو کالذین خرجو من دیارہم بطرا او آکڑ کے آندے پین خود بھی کنجر دے نال کنجریاں لا کے او نچدی آنین ڈھول وجینیاں بھی آنین تے نال زبان دے نال بک بک کرینیاں بھی آنین او اپنے گامن بھی آندے آنین
جانیاں تیری گلا کریں گے اج مسلمانوں انج کرنا ہے اج مسلمانوں دا ستیہ ناش کرنا ہے اج مسلمانوں بالکل تائنیس کرنا ہے اج مسلمانوں دا رگڑا کرنا ہے اے بکواس اپنی زبان نال شروع اللہ فرمانے باتاران آکڑا کر کے آندے پین ایہو جیاں کنجریاں نوں نال لا کے انہاں کول گوا کے ڈھول باجے بجا کے اس طریقے نال تماشا بنا کے آندے پین انہاں دی سوچ ود کمال آندے اس طریقے نال پین اتھوں ٹر دین کوئی بستی آندی ہے تے لالا کھڑ ویندے اتھوں ٹر دین جو کوئی ڈیا علاقہ یا اڈا آندا تے اوتھے کھڑ ویندے کوئی او طریقہ نہیں راضی کر کیا خیال ہے یہ جو کنجر دی او طریقہ جتھا دیکھ تو لالا اوتھے کھڑ سن تے اوتھے ٹر پسند لالا وہ حقیقت بے ہی قرآن نقشہ ان شکے ہے معلوم ہے جو اس دور کے کافروں کو دیکھو تو انہاں کو دیکھو تو تیل دا ہی فرق ہے اللہ کریم فرمانے باتارا آکڑ کے آنے پائیں تے آکڑنا تکبر کرنا عادت کہنی ہے یہ فترہ تو صاحب علم میں نہ لگنا اب اللہ کریم فرمانے دوسری عادت تے طریقہ انہاں دا دیکھو وَلِعَا النَّاسِ تے لوگاں نوں دکھا کے آنے پائیں لوگاں دے دکھانے واسطے یعنی وہ طریقہ آمر دا یہ اختیار پہ کریں جو لوگاں کو پتہ لگے جو مکے آلے میں دے پین اے سردار میں دے پین اے کنجر میں دے پین لوگاں کو پتہ لگے جو بدماش میں دے پین تے لے لوگاں کو دکھانے واسطے آکر کے میں دے پین تے نال عورتاں نوں لا کے نچا نچا کے گوا گوا کے تے پھیریاں مروا کے رستے تے تھوڑا رکوا کے تے اگر چلوا کے اپنا طریقہ اختیار کر کے میں دے پین اللہ فرمانے والی الناس لوگاں نوں دکھائے جو پتہ لگے جو میں دے پین بڑے خان صاحب ترے علاقے میں دے پین تو غریباں دا رگڑا کڈن واسطے اے جڑی نویں جماعت مسلماناں دی نکلی ہوئی ہے اس جماعت نوں ختم کر دینا دے نال میں دے پین تے اصل انہاں دا ونجن دا مقصد کہ اتنا وڈا جلوس کڈ کے تے انہاں مسلماناں دے خلاف ونجن دا کیڑا طریقہ ہے انہاں دا مقصد کیڑا ہے وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ دا مقصد ہے ان سبیل اللہ یعنی اللہ دے رستے کو لوگاں نوں روکن تاکہ پہلے لوگ سانو ویکھ کے اس پارٹی دے اندر داخل نہ ہون جو اگر ایہو جہاں پارٹی چ گئے تا ایہو جہاں لوگاں نال مقابلہ کرنا پوسی اس واسطے آکڑ کے گئے ایہو جہاں بک بک کر کے گئے جلوس دی شکل دے اندر گئے اللہ کریم فرمانے وایا صدون عن سبیل اللہ تے انہاں دا مقصد نیت اللہ دے دین کو اللہ دی توحید کو اللہ دے قرآن کو روکنا مقصد ہے کہ قرآن آلے ایمان آلے اسلام آلے اتھے رہے ہی نہ ونجن نہ انہاں دا کوئی ساتھ دے مانا اللہ ہوئے یہ خود بھی ختم ہو ونجن دی اسلام دا نام مٹ ونجن مسلمان ہومن بھی نہیں ہومن تا کون ہومن یہ سوچی اللہ کریم فرماتے مسلمانوں تھوڑا اے طریقہ کہ اللہ تعلیم تو مسلمانوں بھی دینا پہ ہے نا انہاں دی گل سنا کے مسلمان تو پتہ کون ہے کہ لے کو کہہ طریقے نہ مزید تفصیل تھوڑی کر دیں ماں کمالے آندیاں پین تے نال آندیاں پئیں نچدے بھی آنن تے نچدیاں بھی آنین دانس مرندے آنن تے مرندیاں بھی آنین تے خود بھی شراب پیندے بھی آنن تے انہاں نوں پیلندے بھی آنن منہ دے اندر شراب بھی چلدا پیے منہ دے وچوں بکواس بھی نکلدا پیے ہتھاں نال ڈانس بھی چلدا پیے اے سارے طریقے اج مسلمان کلمے پڑھن والے کریں کہ نہیں شراب انتہا وچ گاوڑے انتہا وچ ڈھول ڈمکے انتہا وچ اے سارا کنجراں دا طریقہ ہے تا اج دے کلمے پڑھن والے مسلمان دے اندر چاہے خوشی ہے یا غمی ہے ہر طریقہ انہاں دا انہاں دی طرح ہے تے اللہ لا تکونو او مسلمانوں کنجراں دا طریقہ اختیار نہ کرو ان ناو دی میں او مارکا پیان دے اللہ کریم فرمانے مسلمانوں تھانوں میں تعلیم پیا لینا تھانوں رہنمائی تے تھانوں ہدایت پیا لینا تھوڑا طریقہ میدان دے اندر ونجن دے اندر جہاد کرن دے اندر او نہیں ہونا چاہیے جڑا او پیان دے کیوں معلوم ہے مسلماناں دے اندر تقوی ہے مسلماناں دے اندر انکساری ہے مسلماناں دے اندر عاجزی ہے مسلماناں دے اندر جھگائی ہے مسلماناں دی زبان دے اوتے اللہ دیاں تعریفاں تذکرے اللہ کو دعائیں منگنی آئیں اللہ کے سامنے
تعریفاں کرنی تے ذکر و اذکار نماز آئیں تے انہوں بدماشیاں عیاشیاں فحاشیاں انہوں شراب نوشی پہ چلدی ہے انہوں بک بک پہ چلدی ہے اے مقابلہ پہ آؤندے معلوم ہوندے مسلمان تے کافر تے اندر بڑا فرق ہے مسلمان دا طریقہ ہو رہے تے کافران دا طریقہ ہو رہے آج کا سال سمجھ نہیں لگتی دیکھا یہ شادی ہے کہتی تو پتہ لگتا ہے وہ کچھ پتہ لگتا ہے جو بس آواز آتی پہ یہ دبکار آنے دو لگا ہے اللہ کریم فرمانے میرے پاک پیغمبر مسلمانوں دس انہوں تیری جماعت بھی آندی پئی ہے تے انہوں شیطان دی جماعت بھی آندی پئی ہے مگر اللہ بما یعملون محیط میں کو اپنی ذات دی قسم ہے او جڑے کافر جڑے عمل کر رہے ہیں جڑا طریقے نال آ رہے ہیں جڑے طریقے نال میدان جہاد اندر آندے پے محیطون میں اللہ دی گرفت کولوں بچ سکدے نہیں میں اللہ دے عذاب کولوں تے پکڑ کولوں ہٹ تے بچ سکدے تے مل سکدے نہیں میں اللہ انہاں دا احاطہ کیتا ہے محیطون میں اللہ انہاں دا گھیرا کیتا ہے تے اللہ دے گھیرے تو کون بچ سکدے اللہ کریم فرمانے دنیا دے اندر پولیس کا گھیرا کرے تا دشمن مال سکتا ہے جیسا گھیرا اللہ نہ کرے اللہ کے گھیرے تو کون نکل سکتا ہے تا اللہ کو فرمانے واللہ بما یعملون محیط میں اللہ کریم احاطہ کرنا لاؤ جڑے جڑے عمل کر رہے ہیں جے جو طریقہ اختیار کر رہے ہیں میں اللہ کے احاطے دے اندر گھیرے دے اندر میرے گھیرے دے قریب تے پکڑ کو بچ سکدے نہیں یہ اللہ تعلیم کب کیا جاتا ہے وقت کی ہویا اللہ کریم فرمانے او نچ دے آمین آخر دے آمین تے مسلمان اللہ نو یاد کریں دے آمین ایک جماعتہ چل دیاں ہو گئی اکٹھیاں میدان ہے اور جی میں تو سائیں اکٹھے دیکھ رہے ہیں جمعہ دے جمعہ او اکٹھے ہو گئے میدان بدر دے اندر اللہ کریم فرمانے جڑے ویلے مقابلہ لگے اِذْ زَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ شیطان آگی ایک خطرہ آئی کافرانوں انہاں دا ایک حریف گروپ آئی ایک جماعت پارٹی آئی بنی کنانا دا قبیلہ انہاں دا حریف تے مخالف آئی انہاں نو ایہو دل خطرہ رانگا آئی کہ جتھائیں کو پچھو سانو نقصان نہ دیویں ایک خطرہ رانگا آئی کافران ایک قبیلہ انہاں دے مخالف ہے لیکن اس قبیلہ دا جڑا سردار آئی انہاں نا آئی سراقہ بن مالک اس قبیلہ دا کیا آئی سردار آئی جڑے ویلے جماعتاں اکٹھیاں ہوئی ہیں اس سراقہ بن مالک دی شکل بن کے شیطان آگئی کیا آگئی ہے دشمن قبیلے کا سردار ہے وہ سمجھا نہیں پہلے نا توجہ کر رہے شیطان سراقہ بن مالک دی شکل اختیار کر کے اب شیطان کے شکلیں اختیار حاجی صاحب ہوئی نمازی صاحب ہوئی بن رہے مولوی صاحب بھی پیر صاحب بھی بن رہے مگر بچوں کے ہوندے اور سراقہ بن مالک نہیں ہوندا بلکہ یہ لعین ابلیس شیطان ہوندے جڑے ویلے او آئے سراقہ بن مالک دی شکل اختیار کر کے جڑے ویلے نصر آیا انہاں سمجھے جو اس قوم دا او جڑی ساری مخالف آئی تے او دا سردار آ گئے او جڑے ویلے آئے تھوڑے جے جھٹکن لگ گئے او آکھن لگا گھبراؤ نہیں لا غالب لکم اليوم من الناس او انہاں ترال کو تیرا کل ڈردے کیوں آؤ اج تھوڑے اتے ڈاڈا کون سی سکتے جڑا میں آ گیا کیا آ گیا لا غالبا یہ تو سوئی چڑھ گئی ہے یہ میرے ہاتھ کی گل چڑھ گئی ہے لا غالب لکم اليوم من الناس اور شیطان آنکھن لگاؤ اترائے ہزار آؤ تے پوچھیا سبیاں کیوں پہ کریں دے آؤ ترائے سو تیرہ ایک تے کھڑو دن بڑی توجہ نال معلوم ہوندے انہوں ڈر تو معلومی کوئی نہیں او گھبراون دی ضرورت کیوں ہے توانو کیوں پہ گھبران دے آؤ لا غالب
لکم اليوم من الناس میں تھانوں آدھا پیار تھوڑے ہوتے کون ڈاٹا ہو سکتے کون غالب ہو سکتے اتوں شہد اتوں سراقہ بن مالکے تے وچوں معلوم ہوندے اتوں کچھ اور ہونے تے وچوں اتوں اپنے ہونے تے وچوں ہونے کے اللہ کریم فرمانے لا غالب لکم اليوم من الناس وإنی جار لکم میں جو تھوڑا یارا میں تھوڑا حمایتیاں میں تھوڑا مددگارا میرے ہوندے ہوئے درن تے جھکن دی ضرورت کوئی نہیں انہوں اللہ اپنے نبی نو آدھے تسا نہ ڈرو اس مارکے نو ابلیس آدھے تسا نہ ڈرو انی جار لکم یا کچمکچ پہ چل دیئے وہ تسلیاں پیا لیندے وہ مسلمانہ نو تسلیاں اللہ پیا لیندے پیغمبر دے ذریعے انہوں شیطان انہوں نوا کے سراقہ بن مالک دی شکل اختیار کر کے تسلیاں پیا لیندے شیطان اللہ کریم فرمانے فلما تراءت الفئتان جرے ملے شیطان نے دیکھے ایک جماعت تلو مسلمانان دی اتو فرشتہ دی اتنی جماعت بھی اللہ بھیجوی دہائی نا اللہ کریم فرمانے فلما تراءت الفئتان اس لائن جڑے ویلے دو جماعتاں نوں ویکھیا او شیطان جڑا سراقہ بن مالک دی شکل اختیار کی دکھاتا جویں ڈٹھے تو ہائی ایک جماعت دوسری جماعت کی دعا گئی ہے اللہ فرمانے تا جڑے ویلے اس ڈٹھے دو جماعتاں نوں تلے او انسان محمد غلام محمد دی جماعت مسلمان پکے ایماندار انہوں سارے شیطان اللہ کریم فرمانے شیطان ویکھیا ہے جڑے ویلے ڈٹھے تے سو دن کو ادا ہو گیا چھٹے چھوٹ گئے آکھن لگا اے دوسری جماعت تے بڑی عجیب انداز نال تے ہاتھ دی تلوار آئیں تے پگاں بدیاں ہوئی آئیں تے ننگیاں تلواراں تے چمکار پیا ہندے اودی اٹھائی ہوا اللہ کریم فرمانے جڑے ویلے جماعتاں نوں ویکھے آئے نہ کسا علا آکے بھائیے تیر پچھڑود نہ کسا علا کے بھائیے پچھا ہٹن لگا ہٹ گیا دیا تو سا جانے تے تھوڑا کم جانے او پوچھ دے یار کیوں بھجا میں نے سانو تسلیاں دے کے تے آپ پیچھے پیا میں سانو اگھاں کر کے تے آپ پیچھے پیا میں آکھن لگا نہ کسا علا کے بھائیے او گل سنو انی ارا مالا ترونا یہ ریشن میں جتھی کھڑوتا تسا نٹھی نہیں کہ تسا دیکھ بندے تو پلو سوالو میرانا کھا کوئی نہیں اس وقت انی ارا مالا ترونا تسا نہیں دیکھیا تے میں دیکھیا فرشتانو اور تلوارانو اور چمکارانو اس وقت میں انہوں نے دیکھ کے میرے اندر کھڑوان کی طاقت نہیں رہی بجائے اگاوان دے پچھا پیار دینا کسا علا کے بھائیے انہوں نے تسلیہ دے ہمان دے بجائے آپ نے پیچھا ہٹ دے معلوم ہوتے ہی ہو جائے شیطان کئی ہونے بنا کو اگاں کر کے دے آپ یہ شکل کئی اختیار کوئی مفتی دی کوئی مقصد شیخ الحدیث دی کوئی بزرگ دی مختلف شکل اختیار کر کے بین اگے کر کے دے آپ اسے ہم پیچھا ہٹ دیں اے عادت پرانی آندی پڑے شیطانہ دی اللہ کریم فرمانے رو آکھن لگا انی اخاف اللہ میں اللہ کو لو ڈرتا کل کو ڈرتا شیطان ڈرتا ہے مولوی شیطان ڈرتا ہے پیر شیطان ڈرتا ہے مفتی شیطان ڈرتا ہے اللہ بزرگ اللہ کو نہیں ڈرتا شیطان آتا انی اخاف اللہ او کیوں ڈرتے اللہ کو لوں اگر تو آپ کو پتہ نہیں جو اللہ کی وجہ ذات واللہ شدید العقاب جگہ کھلے مارن تے آندے تا کام پیوں ہی آنا نہیں انشاءاللہ اگلے جمعہ دن شروع کرے سو اللہ کسے بھی کام دی توفیق دے